رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين الذي كان نبيا وآدم بين الماء والطين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين مولانا ومولى الثقلين جد الحسن والحسين در الله المكنون سر الله المخزون سرور القلب المحزون نور الافئدة والعيون عالم ما كان وما يكون عظيم الرجال دافع البلاء بإذن الله خاتم الأنبياء محمد المصطفى وعلى آله الطيبين وأصحابه الطاهرين الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا آمنت بالله وصدق الله خالقنا الكريم وبلغنا رسول نبي كريم أمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والموقنين والآمنين والحمد لله رب العالمين دلوں کو مرکز مہر و وفا کر حریم کبریا سے آشنا کر جنہیں نانے جمی بخشی ہے تو نے اسے بازوئے حیدر بھی عطا تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضی سوزے صدیق دے بندہ پروردگارم امت احمد نبی دوستار چہار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث آدم دعا ہے رب کائنات تمام مسلمانہ دا خاتمہ ایمان تے فرماوے جداں وقت اخیر ہووے اکھیں دے سامنے رخ سراجم منیر ہووے زبان تے نورانی ایمانی عرفانی تقریر ہووے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خصوصی دعا ہے برادر مکرم مہر رحیم بخش گزارا ان دے عزیز جاوید باقی عزیز و اقارب جنہاں اج دی سونی محفل سجائی اللہ تعالیٰ انہاں دے مال وچ رزق وچ اولاد وچ برکتاں فرماوے جس ڈیرے تے سونا ذکر ہوندا پہ اللہ ای ڈیرے کو آباد و شاد فرماوے ڈیرے والیاں کو آباد و شاد فرماوے
جتنے احباب بھی ذکر دی محفل حاضر تھائیو اللہ تعالیٰ سب کو قدم قدم تے جزائے خیر عطا فرماوے اور جتنے لمحات بھی ذوق تے نال شوق تے نال سونا ذکر سو اللہ لمحے لمحے تے بدلے جزائے خیر عطا فرماوے۔ دوستو اور بزرگوں، ماہ مقدس جمادی الاخری یا جمادی الثانی جن دی اج 23 تاریخ ہے، ان دی 22 تاریخ کو جنی کل دی تاریخ جڑی گزری ہے، میرے پاک نبی دے یار غار تے یار مزار رونق دربار رسالت زینت مجلس مصطفیٰ سونے نبی دی محفل دی زینت سیدنا خلیفہ بلا فصل ابو بکر صدیق دا یوم وصال ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے کہال چستی ہوئے تے ذکر حسین دا نہ ہوئے کہال بندی نہیں، واہ واہ۔ تونی جیڑا وڈا بھی ذکر کرو، علی دے ولادت دا یا شہادت دا نہیں ہوئے تے ذکر کہیں بیدہ کروں تا کہال بندی نہیں، میلاد دا مہینہ ہوئے تے ذکر کہیں بیدہ کروں تا کہال بندی نہیں، ہون وفات دا دیہارا ہے سیدنا ابو بکر صدیق دا تے ذکر کروں کہ بیدہ بات ہی کہا بندی نہیں۔ اللہ نے اے سنیا کو سینے عطا فرمائیں، اے سنیا کو زبانہ عطا فرمائیں، سنی رب دی توحید دا بھی ذکر کریں دے، نبی دے میلاد دا بھی ذکر کریں دے، نبی دیاں شانہ دا بھی ذکر کریں دے، نبی دے اہل بیت دا ذکر بھی کریں دے، نبی دے 4 یاراں دا ذکر ہی کریں دے، شہیدان کربلا دا ذکر بھی کریں دے، غوث پاک دا ذکر بھی کریں دے، داتا حجویری دا ذکر ہی کریں دے، خواجہ اجمیری دا ذکر بھی کریں دے۔ اللہ نے اے سنیا کو ایمان دی دولت عطا فرمائیے، جنہ تے رب دا کرم تھے سنی ساریاں دی نیاز مندی کریں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ دوستو اور بزرگوں، اے اسلام دی لائن جن دے وچ تو تے میں بھی شامل ہیں، جو اے نبی دی امت ہے، ای لائن دے وچ پتہ نہیں سادہ کتنا نمبر ہو سی، اگر پہلے موہری تے دیکھے تو پہلے ابو بکر صدیق کھڑے تھے۔ سبحان اللہ۔ مسلمانہ دی ای لائن دی رہبری رہنمائی ابتدا سیدنا ابو بکر صدیق تو تھی دی پئیے، جائے میرے پاک نبی دے سب تو پہلے کلمہ پڑھے آہا، میرے پاک نبی دی نبوت رسالت کو تسلیم کیتا ہا، او ابو بکر صدیق ہے۔ تے جائے دیا 4 صحابی رسول ہیں، جائے دیا تھیاں بھی صحابی رسول ہیں، جائے دیا دوترے بھی صحابی رسول ہیں۔ واہ واہ سبحان اللہ۔ دوستو اور بزرگوں، میرے پاک نبی فرمایا، اے میرا کلمہ پڑھن والے ہو، اے صحابی بڑھنا سوکی گال نہیں، اے سے کوئی شرف صحابیت دیتا ہے۔ رب ذوالجلال نے آپ عطا فرمائے، نبیاں تو بعد رب ذوالجلال نے ساری مخلوق کو دیتا ہے، تے جنہ دے سینے پاک ہیں، صاف ہیں، میرے پاک نبی دے نال بہن دے لائق ہیں، نبی دے ہاتھ وچ ہاتھ ٹیمن دے لائق ہیں، اللہ نے انہاں کو میرا صحابی بنایا۔ سبحان اللہ۔ شرف صحابیت کو سوکھا نہیں، اج غوث تے کتب تے بن سکتے ہیں، اوتاد بن سکتے ہیں، نوجبا بن سکتے ہیں، مجذوب تے کلندر بن سکتے ہیں، پر اج صحابی کوئی نہیں بن سکتا۔ یہ صحابی دا شرف ہو ہے جیندے میں کہیں کنو پوچھیا گیا ہا، حضرت عمر بن عبدالعزیز جڑے حضرت عمر دے دوترے تے عادل بادشاہ گنے ویندے، خلیفہ راشد گنے ویندے، پر ہن او تابی صحابی نہیں۔ تے کئی سوال چا کیتا ہے حضرت عبداللہ بن مبارک کو، جڑے امام اعظم ابو حنیفہ دے شاگرد ہیں، اے دسو حضرت امیر معاویہ دا مقام اچا کہ عمر بن عبدالعزیز دا مقام اچا؟ اون بھی حکومت کیتی ہے، این بھی حکومت کیتی ہے۔ فرمایا جیڑے گھوڑے تے بہ کے حضرت امیر معاویہ نے نبی دے کٹھے جہاد کیتا ہا، اون گھوڑے دے نک وچ دیڑی دھوڑ گئی ہے، عمر بن عبدالعزیز اون دے برابر بھی کوئی نہیں۔ مقام صحابیت ہو ہے۔ میرا دوست یاد رکھیں، اسائیں میں آکھنے دیں کہ صحابی ہومن کوئی سوکھی گال نہیں، اے مکھی جیڑی تیدے تے میرے جسم تے باندھی ہے، کدھیں
پاکی تے کدیں نہ پاکی تے بہ ویندے میرے پاک نبی دے جسم دے نال لگے تو وقت سمجھ جنہ صحابیاں نے نبی دے ہاتھ دے کے کلمہ پڑھیا ہے انہاں دا مقام کیا ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سبحان اللہ، واہ واہ۔ دوستو اور بزرگوں میرے پاک نبی جدہ مکے وچ 13 سال تبلیغ فرمائیے مکے دے چند لوگ مسلمان تھے تونی بڑے بڑے موجزے ڈٹھی کھڑے حتیٰ کہ چند کو آنکھیں نے تروڑ کے دکھا تے میرے پاک نبی انگلی دے اشارے نال چند بھی ٹکڑے کر کے دکھائے حبیب یمنی جڑا یمنی جو آیا ہاں اون تا کلمہ پڑھ گدھا پر مکے دے کہیں کافر کلمہ نہ پڑھے ابو جہل آدھا کھڑا ہا کیا کوئی میں تو سمجھے نہ ہمیں تیدا جادو زمین تے چل دے تیدا جادو تو اسمانہ تے بھی چل دے ہوئے بد قسمت شالا کوئی نہ ہوئے بد قسمت شالا کوئی نہ ہوئے وانگے ابو جہل دے آبے کوثر تے بیٹھا رہیا نسی پیتا نال عقل دے وہ قسمت صدیق عمر دی لیون نال نبی دے جاری تے روزہ پاک مڑے دے پائنی تے راسل عمرہ سارا کیا مقام ہے وہ روزے دا میرا دوستا اسانے عراق کے مشہور ہے شیخ جلال الدین دے ایک قبرستان اے او اللہ دا ولی ہے جڑا ویہ کوہ بخشائی پہ جڑا ویہ کوہ تک انو دے دفن ہے نا کہ او کو بخشائی پہ میں من وینا اللہ دے ولیاں دی طاقت ہے اللہ اپنے ولیاں دے صدقے اپنے گناہگار بندیاں کو بخش دے سی میں منینا جڑا حضور شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالیٰ دے مزار دے ایرے وچ داخل ہے اتھا دفن ہے وہ بھی اللہ ان دے صدقے بخش دے سی جڑا بخش دے سی وہ جڑا بغداد وہ میرے غوث دے مزار دے احاطے وچ دفن ہے صدقہ میرے غوث دا اللہ او کو بھی بخش دے سی جڑا نبی دے روزے چ ستا ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، واہ واہ واہ۔ صاحب مزار دے مزار دا شان بلند پر میرے پاک نبی دا مزار اوہی بھی ایک جنت کیا عرش بھی جیدہ مقابلہ نہیں ہے جتنا میرے پاک نبی دا جسم اطہر ہے جنت کیا عرش بھی اوندا برابری نہیں کر سکتی تے میرے بابا جی علامہ نیار صاحب رحمت اللہ تعالی جدہ گئے نا مدینہ پاک دی حاضری تے نبی تے سلام پڑھے نے ماشاءاللہ سادے علاقے دے نوے حاجی صاحبان موجود بیٹھے تھے اللہ بلا بلا سارے کو مدینہ دکھاوے سارے کو اپنا گھر تے در دکھاوے تو دوستو بزرگو جلے نبی تے سلام پڑھے نے تے بعد اگو پڑھ دے سلام ابو بکر صدیق ہر حاجی پڑھ دے تے یارا کہیں کو ملن ون کہیں دا دیرا کتھاں تے کہیں دا دیرا کتھاں تے جلے ابو بکر صدیق دے دیرے کو ڈٹھے نے تے میرے بابا جی نے قلم چاہتا تے ذوق دے نال سن سے میں تے کو مصرع سنائے نا تے لکھے نے صدیق تیرا مسکن صدیق تیرا مسکن دنیا تو نرالا ہے صدیق تیرا مسکن دنیا تو نرالا ہے کیا ریس کرے جنت کیا ریس کرے دیکھ تیرا مسکن کہیں کلو پتہ پوچھو نا پتہ وقتی مکان نمبر فلاں گلی نمبر فلاں محلہ نمبر فلاں شہر فلاں تحصیل ضلع فلاں اے ایڈریس دے دیو تے اج ابو بکر صدیق کو پتہ پوچھو نا بس او آدھے نبی تے میرا ہکو پتہ نبی تے میرا مکان بھی ہکو ہے نبی تے میری گلی بھی ہکا ہے نبی تے میرا محلہ بھی ہکو ہے نبی تے میرا شہر بھی ہکو ہے بس جیڑا نبی تے در دے آگے وہ صدیق تے در دے آگے جیڑا صدیق تے در دے آگے وہ نبی تے در دے آگے جیڑا نبی کو کنڈ کرے سی وہ صدیق کو کنڈ کرے سی جیڑا صدیق کو کنڈ کرے سی وہ نبی کو کنڈ کرے کہ نبی نے سنجوگ ایجا بنایا ہے تو دوستو بزرگو
کافرہ پیچھے میٹنگ کی دیئے متا نبی مکے چو نکل کے لگا ونجے ایویں کرو بس نبی کو شہید کر دے ہر قبیلے دا بندہ ایک جوان آوے طاقتور ہوئے تلوار پکڑے راتی نبی دے گھر دا کرے محاصرہ جیرلے نبی گھر دے باہروں نکلے یک وقت سارے حملہ کر ہر کہیں دی تلوار نبی دے خون نال رنگین تھی وے ہن اتنے سارے قبیلیاں نال بنو ہاشم والے مقابلہ نہیں کر سکتے لڑائی نہیں کر سکتے پیچھے مقصد دیت یک کے رل کے چلے سو مسئلہ ہی مک ویسی پروگرام بن گئے انہاں دا پروگرام بن گئے رب دے انہوں سادہ پروگرام اللہ اللہ واہ واہ انہاں اپنا مکر کھنڈائے اسا اپنی تدبیر کی فرمایا محبوب آج دی رات بس تہر والے علاقے والے کہیں دے قتل دا منصوبہ بنا دینا بندہ کہیں دے کول ویندے واہ واہ تیرے ہوتے ہی میں تڑی لگ ونجے جتنا لبھے قتل کر دے تو اپنے من تے ہاتھ رکھ تو کہیں دے کول ویسے واہ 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 جڑا بندہ مشکوک ہو سی اون دے کول ویسے جہن دے ہوتے مکمل اعتبار ہوئے اون دے کول ویسے تے وقت کال تھی دی پئی رب دے نبی دی تیڈی تے میڈی نہیں تیڈیاں میڈیاں سوچیں غلط ہو سکتی ہے تو تے میں غلط ہی سوچ سکتے ہیں تو تے میں غلط فیصلہ ہی کر سکتے ہیں پر ہووے رب دا نبی جہن دے بارے رب آپ بیٹھا فرمیندے ہووے وما ینطقُ عَنِ الْهَوَىٰ اِنْ هُوَ إِلَّا وَحْیٌ یُوحیٰ لوگوں کیا سمجھیں دیو اے نبی آپو بیٹھا علمائندہ فرمایا نا نا علمائندہ میں رب ہاں زبان میرے یار دی ہو سبحان اللہ واہ واہ وال سنو نبی سے اگر کوئی چیز سوچیں تے کو سمجھائیں دا پہ مسئلہ شریعت دا یہ مسئلہ قرآن دے سورت انعام سمجھے 7ویں پارے آیت نمبر 50 دا ترجمہ تے تفسیر تے کو سمجھائیں دا پیاں رب دے قرآن وچوں مسئلہ اے دسنا چاہنا میرے پاک نبی دے ذہنی تو کوئی چیز چونکہ میرے پاک نبی کو رب فرمائے حریصن علیکم اے نبی حریص تہاڈے ہوتے کیڑی شاید ہرس رکھدا نبی تہاڈے کولوں کوئی پیسے تے دھن تے دولت دا نا نا نبی تا اپنے واسطے کدی منگی بھی کشے نہیں سی حریص کیویں فرمایا نبی حریص تہاڈے ایمان دا واہ تسا مسلمان تھی کہ جہنم دی بھات بچ پاؤ ایک ایک بندے کو میدہ پاک مکے دے او سردار جان دیو نا جنہیں کل دھن دولت تے پیسہ آونے پچھو غریبہ تے تک نہیں کھتے